ربیع الاول دا دن آ جاندا ہے جس دن لوگ جھنڈیاں لگاندے نے، جس دن لوگ جشن مناندے نے، جس دن لوگ محبت دے اندر آ کے نبی کائنات دی آمد تے جشن مناندے نے۔ اور میں دسنا اے چاہنا کہ 12 ربیع الاول دا دن صحابہ اکرام تے کیویں گزریا، میرے نبی دے اہل خانہ تے کیویں گزریا۔ 12 ربیع الاول دا دن نبی علیہ الصلوۃ والسلام حجرہ عائشہ دے اندر نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا تشریف لے آندیاں نے، اور حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ فاطمہ آندی ہے تے فاطمہ دی چال دے اندر مینوں نبی دی چال یاد آ جاندی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نو اینی تکلیف ہے، اینا بخار ہے کہ پاک پیغمبر نے اپنے اوپر ایک چادر لئی ہے، کدے شدت تکلیف دی وجہ تو اس چادر نو اپنے چہرے تے لے لیندے نے، پھر دم کٹدا چادر نو اتار دیندے نے، اور قریبی میرے نبی نے ایک پانی دا پیالہ رکھے آئے، اپنے ہاتھ نو اس پانی دے اندر داخل کر کے تے اپنے ایک گلے ہاتھ کدی اپنے ہونٹاں تے لگاندے نے، کدی اپنی پیشانی تے اپنے چہرے تے ملدے نے۔ اللہ اکبر کبیرہ۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا تشریف لے آندیاں نے، اور فاطمہ آندی ہے واہ ابا، ہائے ابا جی تہاڈی تکلیف، اللہ اکبر کبیرہ، واہ اباہو، نبی علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اپنے بابا دی تکلیف دا ذکر کردیاں ہویا فرماندیاں نے کہ ہائے ہائے میرے ابا جان دی تکلیف۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے پیاری بیٹی فاطمہ، اج تو بعد تیرے نبی دے سارے دکھی ختم ہو جان گے، ساریاں تکلیفاں ختم ہو جان گیاں۔ او کائنات دے لوگو، میرے نبی نو اپنے سارے دکھ یاد ہون گے نا کہ میں جس وقت پیدا ہویا یتیم پیدا ہویا، باپ پہلوں ہی فوت ہو چکے آئے، عمر 6 سال دی ہوئی ہے تے ماں بھی فوت ہو گئی ہے، 8 سال دے ہوئے تے پرورش کرن والا دادا بھی رخصت ہو گیا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی دی کفالتاں آپ دے چچا ابو طالب نے کیتیاں نے، اور جدوں اللہ نے نبوت و رسالت عطا کیتی ہے تے ابو طالب بھی فوت ہو گئے تے تیسرے دن آپ دی محبت کرنے والی بیوی سیدہ خدیجہ بھی فوت ہو جاندیاں نے۔ اللہ نے 3 بیٹے عطا کیتے، بچپن دے اندر ہی تینوں فوت ہو جاندے نے، عبداللہ، قاسم اور ابراہیم۔ اللہ اکبر۔ 4 بیٹیاں عطا کیتیاں، 3 بیٹیاں میرے نبی دی زندگی دے اندر ہی وفات پا جاندیاں نے، ایک فاطمہ بچی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نو اے سارے دکھ یاد آندے نے کہ جدوں نبوت ملی، کائنات دے لوگاں نو جہنم دی اگ تو بچان واسطے دعوت دیتی، لوگو لا الہ الا اللہ پڑھ لو کامیاب ہو جاؤ گے۔ سارے دا سارا زمانہ میرے نبی دا مخالف ہو گیا، کوئی میرے نبی نو پتھر مار رہا ہے، کوئی میرے نبی دے رستے دے اندر کانٹے بچھا رہے آئے، کوئی میرے نبی دے قتل دے پروگرام بنا رہے آئے، کوئی نفسیاتی ٹارچر کر رہے آئے، میرے نبی نو دیوانہ تے مجنون کہہ رہے آئے، شاعر تے پاگل کہہ رہے آئے، نعوذ باللہ من ذالک۔ اللہ اکبر کبیرہ۔ کتے میرے نبی نو شیب ابی طالب دے اندر 3 سال تک محصور اور قید کر دیتا گیا، میرا نبی درختاں دے پتے کھان تے مجبور ہو گیا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ الصلوۃ والسلام نو اے ساریاں گلاں یاد آ رہیاں ہون گیاں کہ میدان احد دے اندر میرے دندان مبارک شہید کر دیتے گئے، مینوں زخمی کر دیتا گیا، میرے چچا دی لاش دا مسلا کیتا گیا، میرے صحابہ دے جسم دے 2 ٹکڑے کیتے گئے، انہاں نو سولیاں تے چڑھا دیتا گیا، کتے بلال نو کوئلاں تے لٹا دیتا گیا۔ اللہ
اللہ اکبر. اے سارے غم میرے نبی نو یاد نے, لیکن نبی لوگاں دے سامنے شکوے نہیں کردا, اپنے شکوے شکایتاں اللہ دے حضور کر دے نے. اللہ اکبر کبیرہ. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے فاطمہ اج تو بعد تیرے بابا دے سارے دکھ ختم ہو جان گے. نبی علیہ الصلوۃ والسلام نے فاطمہ نو اپنے قریب بلایا, دو راز دیاں گلاں کیتیاں, دو سرگوشیاں فرمائیاں. بعد دے اندر سیدہ فاطمہ نے دسیا کہ پہلے نبی علیہ السلام نے اپنی وفات دی خبر دیتی کہ اج تو بعد تیری میری ملاقات نہیں ہوے گی. تے اے گل سن کے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی ہچکی بج جاندی ہے, رون لگ جاندیاں نے. تے دوسری راز دی بات اے کیتی کہ اے فاطمہ میرے خاندان جو سب تو پہلے تیری میری ملاقات ہوے گی اور اللہ تینو جنت دی عورتاں دا سردار بنا دے گا. نبی علیہ الصلوۃ والسلام نے اے دو راز دیاں گلاں اپنی بیٹی نال کیتیاں نے, اور سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ پاک پیغمبر نے اپنا سر مبارک میری چھاتی دے نال میرے سینے دے نال لگایا ہے, آپ دا سر میری ٹھوڑی اور چھاتی دے درمیان ہے. نبی علیہ الصلوۃ والسلام نو اتنی تکلیف ہے کہ پاک پیغمبر دیاں نظراں انج آسمان دی طرف اٹھ دیاں نے, اور آقا فرماندے نے فر رفیق الاعلی, فر رفیق الاعلی. اللہ اکبر. اے وجہ کی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ جس وقت کسی بھی نبی دی موت دا وقت قریب آندا ہے, اللہ رب العالمین اپنے نبی نو روح قبض کرنے تو پہلے جنت دے اندر او دا محل دکھا دیندے نے, او دا مقام دکھا دیندے نے, اور اللہ نبی نو اختیار دیندے نے کہ اگر دنیا تے رہنا چاہندے ہو تے مزید زندگی عطا کر دیتی جائے گی, اگر اپنے رب نہ ملاقات کرنا چاہندے ہو تے روح قبض کر لیتی جائے گی. تو نبی علیہ السلام پھر رفیق اعلیٰ دے الفاظ پڑھ دے نے, اللہ میں تیرے نال ملاقات کرنے نو پسند کرنا. اللہ اکبر کبیرہ. اے نبی علیہ الصلوۃ والسلام دے الفاظ نے فر رفیق الاعلیٰ, فر رفیق الاعلیٰ, اور نظرہ انج مکان دی چھت دی طرف لگیاں نے, اور میرے نبی دی روح مبارک جس میں اطہر تو نکل جاندی ہے. آقا علیہ الصلوۃ والسلام اس دنیا فانی تو رخصت ہو جاندے نے. انا للہ و انا الیہ راجعون. نبی علیہ السلام فوت ہو گئے. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اور نبی دی ازواج امہات المومنین دیاں ہچکیاں بچ جاندیاں نے. مسجد نبوی دے اندر میرے نبی دے یار بیٹھے نے جنہاں ساری زندگی میرے نبی واسطے اپنے کاروبار نو چھوڑ دیتا, اپنے کاروبار نو چھوڑ دیتا, جنہاں نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر اپنا وطن تے علاقہ چھوڑ دیتا ہے. جس وقت کروں رونے دی آواز سن دے نے تے نبی دے یار بھی زارو کے تار رونا شروع ہو جاندے نے. اللہ اکبر کبیرہ. اما جی عائشہ فرماندیاں نے کہ مینوں تے یقین ہی نہیں آیا کہ اللہ دے نبی فوت ہو گئے نے. ہاں جس وقت صحابہ کرام میرے نبی نو دفن کرن واسطے قبر دی تیاری کر دے نے, ایک گودال دی آواز سن کے مینوں پتا چلیا کہ نبی کائنات اس دنیا تے نہیں رہے. اللہ اکبر کبیرہ. نبی علیہ الصلوۃ والسلام 12 ربیع الاول سوموار دے دن آقا علیہ الصلوۃ والسلام اس دنیا فانی تو رخصت ہو جاندے نے. اور یارو 12 ربیع الاول نو جشن منان والے میرے ویرو ذرا غور تے کرو صحابہ دی کی کیفیت ہے. سیدہ فاطمہ فرماندیاں نے میرے نبی دی وفات تے میرے تے اتنا غم ہے, اتنا اللہ رب العالمین نے غماں دے پہاڑ گرا دیتے نے کہ میرے تے دن بھی راتاں دی طرح
سیاہ ہو گئے. اللہ اکبر کبیرہ. اور نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت بلال رضی اللہ تعالی عنہ. اور کون بلال جن تک کولیاں تے لیٹ کے بھی اللہ دی توحید دا ترانہ نہیں چھوڑیا, لیکن نبی علیہ السلام دی وفات دی خبر سن کے تے بلال نے اذان کہنی چھوڑ دیتی. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نو لوگ آندے نے یار اذان کیوں نہیں پڑھدا. بلال آندے نے جدوں میں اذان دے اندر اشہد ان لا محمد رسول اللہ پڑھدا سی تے مینوں نبی دا چہرہ نظر آوندا سی. ہن نبی علیہ السلام اس دنیا تے نہیں رہے تے بلال دے کولوں حوصلہ نہیں پیندا کہ او اذان کہے. حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالی عنہ جس وقت انہاں نو خبر ملی اپنے کھیتاں دے اندر کام کر رہے نے, پتا چلیا کہ نبی علیہ الصلوۃ والسلام فوت ہو گئے نے, اس دنیا تے نہیں رہے. عبداللہ بن زید رضی اللہ تعالی عنہ دی ہچکی بجدی ہے, اکھاں دی بینائی ختم ہو گئی. لوگ آکھیا یار عبداللہ تیری تے بینائی نہیں رہی. عبداللہ آندے نے او جس نظر دے نال نبی دا چہرہ نظر نہیں آندا عبداللہ نو انہاں اکھیاں دی بھی لوڑ کوئی. اے 12 ربیع الاول دا دن نے نبی علیہ الصلوۃ والسلام دی وفات دی خبر سن کے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جیسے دلیر تے بہادر نوجوان نے بھی اپنی تلوار میان چوں نکال لئیے اور آندے نے جڑا کہے گا کہ نبی علیہ السلام فوت ہو چکے نے, عمر دی تلوار ادا فیصلہ کرے گی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر دی وفات دی خبر سن دے نے حجرہ عائشہ دے اندر تشریف لے گئے. نبی علیہ السلام دے چہرے تو کپڑا اٹھایا اور پاک پیغمبر دی پیشانی تے بوسہ دیندے نے اور پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پیشانی تے بوسہ دے کے انا للہ و انا الیہ راجعون پڑھ دے منبر تے تشریف لے گئے. اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اکھاں چوں آنسو جاری نے اور آندے نے من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. جڑا تواڈے چوں اللہ محمد دی عبادت کردہ سی صلی اللہ علیہ وسلم او دیکھ لے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات, کہ بے شک محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو چکے نے. اور نالے قرآن دی اے آیت پڑھ دینے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ. میرے نبی دے صحابہ میرے نبی دے نال محبت کرنے والے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو آپ دے روضہ پاک دے اندر میرے نبی دی قبر مبارک دے اندر دفن کر دینے, دفن کر کے واپس لوٹے نا تو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ اے بلال اے انس نبی دے یارو نبی دے صحابہ دسو تانوں کیویں ہمت پے گئی اپنے نبی دے اوپر مٹی ڈالنے دی. وے انس بلال نبی دے او یارو نبی کتے چھڑ آئے. وے انس بلال نبی دے یارو نبی کتے چھڑ آئے. ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے. وے تسی تے ہے سو پاک نبی تو
جانا وارن والے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپاندے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا حضرت بلال حضرت انس رضی اللہ تعالی عنہما نو مخاطب کر کے آندیاں نے کہ تسی تے پاک نبی تے جانا نچھاور کرنے والے توانو کے میں ہمت پہ گئی نبی تے مٹی ڈالنے دی اللہ اکبر کبیرہ تے نبی دے یار آندے نے وس نہ رہ گیا کچھ اساڈے وس نہ رہ گیا کچھ اساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے تے بھول گئیاں تقریراں نبی علیہ السلام 12 ربیع الاول سوموار دے دن اس دنیا تو رخصت ہو جاندے نے انا للہ و انا الیہ راجعون اور میرے محترم بھائیو صحابہ دا عقیدہ بھی ایوے کہ پاویں نبی ہوئے اللہ دا مقرب ترین بندہ ہی کیوں نہ ہوئے ہر کسے نو موت آنی ہے کل نفس ذائقۃ الموت انکا میتون و انہم میتون اور میرے ویرو اے 12 ربیع الاول دے دن میرے نبی دے صحابہ دی ایک کیفیت سی مدینہ پاک دے اندر سوگوار دی کیفیت سی اللہ اکبر کبیرہ کئی دن صحابہ کرام نے کھانا نہیں کھادا اتنے دکھ اور غم دے نال دو چار ہوئے لیکن آج دا کلمہ پڑھنے والا نبی دے نال محبت دے دعوے کرنے والا وہ 12 ربیع الاول نو جشن منائے 12 ربیع الاول نو خوشیاں منائے اب میرے ویرو اے میں دعوت فکر دے رہا ہوں کہ سوچے آجے اس بات تے اس پہلو تے کہ نبی علیہ السلام نال محبت کرنے والے نبی دے اصحاب دی کی کیفیت سی اور اج ساڈے معاملات کیسے نے اللہ عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین